قسمت نو جگاندے نے جڑے میرے آقا دا میلاد مناندے نے۔ دونوں ہاتھ اٹھاؤ ذرا حضور دے ناتے، دونوں ہاتھ بلند کر کے ذرا رل کے پڑھیے۔ جڑے میرے آقا دا میلاد مناندے نے، جڑے میرے آقا دا میلاد مناندے، جڑے میرے آقا دا میلاد مناندے۔ تاجدار ختم نبوت زندہ باد، ہاتھ اٹھائیں، تاجدار ختم نبوت، چھیڑے میرے آقا دا میلاد مناندے نے، چھیڑے میرے سونے دا میلاد مناندے نے، چھیڑے میرے آقا دی محفل نو سجاندے نے، چھیڑے میرے آقا دا میلاد مناندے۔ کیا کہنے، زیارت بھائی دی زیارت کرو۔ آج شہزادہ میرا ویر بڑا خوش ہے۔ خوش کیوں ہے؟ سینے تے نبی دا نالین سج گیا ہے۔ اللہ کرے جدے سینے چھ جدے کراں چھ چنڈا لگا ہے نہیں لگا، ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ۔ پتہ ہے آپ نو حالاں دا، بابا جی شرف القادری صاحب، مندیاں نو گل لانا ہوندا کام لچ پالا، مندیاں نو گل لانا ہوندا کام لچ پالا، لچ پالا دا مندیاں نو گل لانا ہوندا کام لچ پالا، مندیاں نو گل لانا ہوندا کام لچ۔ سب ہاتھ اٹھائیں۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت